من الشيطان الرجيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذیشان میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 22واں پارہ چھپارے در رکوع دوسرا، سورت دا نام سورہ احزاب، سورت در رکوع 5واں۔ اللہ خالق و مالک نے تمام مخلوقات چوں افضل، اشرف اور سب نالوں اعلیٰ حضرت انسان نو بنایا۔ پھر تمام انساناں چوں مجموعی طور تے انبیاء علیہم السلام نو شان اور مرتبہ عطا فرمایا۔ پھر سارے انبیاء چوں خصوصاً آمنہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ نو ہر لحاظ نال کامل، اکمل، بہتر اور سب نالوں برتر بنا کے مبعوث فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ دا مطالعہ کیتا جائے، آپ دی سیرت و کردار نو دیکھیا جائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان، مرتبت، منقبت، فضائل و محاسن اگر دیکھے جائیں
تو آپ پوری نسل آدم چوں سب نالوں عرفہ اور سب نالوں اعلیٰ نظر آندے نے، حتیٰ کہ انبیاء علیہ السلام چوں بھی آپ نو اعلیٰ اور اچھا مقام اللہ نے عطا فرمایا۔ ویسے تو جس شعبے اور جس میدان اندر بھی آپ نو دیکھا جائے، آپ سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ نظر آندے نے۔ آپ علیہ السلام دی عظمت چوں، آپ دیاں خوبیاں چوں ایک خوبی، آپ علیہ السلام دی خصوصیات چوں ایک خصوصیت جدا میں اج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر تذکرہ کرنا چاہنا کہ عقیدہ ختم نبوت انج کہہ لو ہر مسلمان دے ایمان دی جان عقیدہ ختم نبوت۔ جسم ہوئے او دے اندر جان نہ ہوئے تے او جسم بیکار ہے، ایمان ہوئے اور او دے اندر عقیدہ ختم نبوت نہ ہوئے ایمان بیکار ہے۔ انسان دا جسم ہوئے، بازو کٹ جائے، لت کٹ جائے، اکھ ضائع ہو جائے، کان کٹ جائے، پھر بھی انسان ہی رہندا ہے، گناہگار تے ہے یہ۔ اسی طرح باقی جتنے گناہ نے، غلطیاں نے، کمیاں کوتاہیاں انسانوں کو ہوندیاں نے، وہ ساریاں ایسیاں نے کہ اللہ ذوالجلال والاکرام قادر نے اس بات تے کہ رب العالمین معاف فرما دین۔ شرک معاف نہیں ہونا، اور جب تک نبی پاک علیہ السلام نو خاتم النبیین نہ منیا جائے، رب دے دربار اندر اس ایمان دا ایک رائی دے دانے برابر بھی مول نہیں پیانا۔ اس واسطے میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر عقیدہ ختم نبوت دے حوالے نال کچھ تواڈی خدمت دے اندر پیش کراں۔ اے دے بارے قرآن دا موقف کی ہے، اے دے بارے رحمان دا اعلان کی ہے، اے دے بارے خود آمنہ دے لال علیہ السلام آپ دا فرمان گرامی کی ہے، اے دی اہمیت صحابہ دی نظر اندر کی ہے، اے دی اہمیت عام مسلمانہ دی نظر دے اندر کی ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن بھی سماعت فرمانا اور نبی پاک علیہ السلام آپ دے فرامین نو بھی اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا منقش کرن دی کوشش کرے آجے۔ اللہ ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام آپ تے قرآن نازل فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے ما کان محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وَكَانَ اللَّهُ بِكُلِّ شَيْءٍ عَلِيمًا۔ قرآن پاک دے اندر علماء نے لکھے ہے کہ قرآن پاک دے اندر 100 مقامات ایسے نے، کم از کم 100 مقامات ایسے نے کہ جنہ دے اندر اللہ ذوالجلال نے کسے جگہ تے مفہوم اے بیان فرمایا
کسے جگہ تے واضح واضح تے صاف صاف الفاظ دے نال اللہ ذوالجلال نے نبی پاک علیہ السلام دے ختم نبوت دا اعلان فرمایا. اور میں قربان جاواں قرآن پاک دا ہی اگر مطالعہ کر لیا جائے تو پتہ چلدا کہ رب العالمین نے اپنے پاک پیغمبر علیہ السلام نو نبیاں دے بعد اختتامی یعنی خاتم النبیین بنا کے مبعوث فرمایا. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم. اور قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرما لو. اللہ سانو سارے انو قرآن دا سچا پیار نصیب فرما دے. قرآن دا ایک اور مقام سماعت فرمانا یعنی کسے جگہ تے اللہ نے مفہوم بیان فرمایا. اے قرآن دی ابتدا ہو رہی ہے, قرآن دا آغاز ہو رہا ہے تے عقلی طور تے بھی بندہ سمجھن دی کوشش کرے تے بڑے اچھے انداز نہ سمجھ آ جاندی ہے. اللہ ذوالجلال فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون. اگلی گل سن والی جے والذین, ذرا عقل تو بھی بندہ کم لوے نا. والذین یؤمنون بما انزل الیک والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون. ترجمہ کیے والذین یؤمنون, وہ لوگ جڑے ایمان لے آندے نے کا دیتے بما انزل الیک, اے میرے محبوب میں قرآن دے اندر اعلان فرما رہا الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک. سونیو جو تواڈے تے نازل ہویا او دے تے ایمان یعنی قرآن تے ایمان رکھ دے نے, او لوگ جڑے قرآن تے ایمان رکھ دے نے جو تواڈے والا سا نازل فرمایا او دے تے ایمان رکھ. اور اگے کیے وما انزل من قبلک, تے جیڑیاں کتاباں تواڈے تو پہلا اتریاں نے اونا تے بھی ایمان رکھ دے نے. جو تواڈے تے نازل ہویا او دے تے بھی ایمان رکھ دے نے. جو تواڈے تو پہلا نازل ہویا او دے تے بھی ایمان رکھ دے نے. تے اے نہیں قرآن نے آکھیا وما انزل محبوب جو تواڈے تو بعد نازل, او بعد وچ جے کوئی نبی آنا ہوندا جے کوئی رسول آنا ہوندا تے اللہ ذوالجلال فرماندے سونےو تواڈے تے جو کچھ اترے ہے او دے تے ایمان رکھ دے نے. جو تواڈے تو پہلا اترے ہے او دے تے بھی ایمان رکھ دے نے, تے جو تواڈے تو بعد اترے گا او دے تے بھی ایمان رکھ دے نے. ساڈا ایمان اے وے کہ اللہ نے مصطفیٰ تے نبوت دا دروازہ بند کر چھڑے.
بولو نبوت دا دروازہ بند کر دیتا ہن قیامت دیاں دیواراں تک نبی کوئی نہیں آ سکتا. اور قربان جاواں ایک اور مقام تے اللہ دا قرآن اعلان فرما رہا. اللہ ذوالجلال فرماندے نے وما ارسلناک الا کافۃ للناس. میں قربان محبوب علیہ السلام دی ختم نبوتوں اللہ ذوالجلال والاکرام قرآن دے اندر ارشاد فرما رہے ہیں. اللہ پہلے جتنے انبیاء تشریف لے آئے نے جناب آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے انبیاء اور رسول تشریف لے آئے نے انہاں ساریاں دا دائرہ نبوت محدود ہے. کوئی ایک علاقے دا نبی بن کے آیا, کوئی ایک شہر دا نبی بن کے آیا, کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا. اے عرشاں والے ربا آمینہ دے لال دے بارے اسیں سوال کرنا چاہنے ہیں. جویں پہلے نبیاں دا دائرہ نبوت محدود ہے ایویں نبی پاک علیہ السلام دے بارے سانو پتہ لگنا چاہیے. میرے مصطفیٰ علیہ السلام کیا صرف عربیاں دے نبی بن کے آئے یا عجمیاں دے نبی بن کے آئے, صرف کالیاں دے نبی بن کے آئے یا گوریاں دے نبی بن کے آئے. اے عرشاں والے ربا تیرے مصطفیٰ علیہ السلام کس علاقے کس سطح تک تیرے مصطفیٰ علیہ السلام دا دائرہ نبوت. فرمایا میرا قرآن پڑھ لو وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون. محبوب سونیوں اپنی زبان نبوتوں اعلان فرماؤ قیامت دیاں دیواراں تک جتھوں تک میری خدائی ہوئے گی اتھوں تک میرے محمدی مصطفی ہوئے گی صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. فرمایا قیامت دیاں دیواراں تک جتوں تک میری خدائی ہوئے گی محبوب اتوں تک تواڈی مصطفی ہوئے گی. یعنی رب العالمین نے واضح واضح اعلان فرمایا. اور اس تو بھی اگلی گل نوٹ کرنے والی دے اللہ ذوالجلال والاکرام نے دین اسلام دے بارے اعلان فرمایا. فرمایا الیوم اکملت لکم دینکم. میدان عرفات دے اندر مصطفیٰ تشریف فرمانے 1.25 لاکھ کے 1.5 لاکھ سے آبادی جماعت حضور دے سامنے تے میرے مالک نو اے منظر اینا پسند آیا. پاک پیغمبر علیہ السلام دی نبوت و رسالت دے 23 سال مکمل ہون والے نے تے عرش والے نو اے اداواں تے منظر اینا پسند آیا. اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. اللہ نے دین اسلام نو پسند فرما لیا. ہن قیامت تک
نواں دین بھی کوئی نہیں آنا تے بولو نواں نبی بھی، نواں دین بھی کوئی نہیں آنا تے لوگو نواں نبی بھی کوئی نہیں جے آنا۔ اللہ اللہ پروانیوں قرآن دیو نبی پاک اے قرآن دے الفاظ تے قرآن دیاں آیات سنیا دے نا۔ آمینہ دے در یتیم علیہ السلام آپ دے فرامین گرامینوں اپنے دل و دماغ دیاں تختیاں چا جگہ عطا فرمایا دے۔ غور کرے آدے حضور علیہ السلام دی زبان پاک کو نکلے ہوئے الفاظ آقا اپنی ختم نبوت واسطے میں کہاں گا اے عام کسے مولوی دی گفتگو نہیں، عام کسے خطیب دا زور بیان نہیں، عام کسے خطیب دی خطابت دا رنگ نہیں، اس پاک پیغمبر دی زبان نبوت چو نکلے الفاظ نے جدے بارے قرآن آندہ وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ، اس پاک زبان دے الفاظ نے وَالنَّجْمِ اِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ یعنی رب العالمین نے اس زبان نبوت تو آپ کہلوایا ہے۔ اور اے تے پتا دینا کہ حضور علیہ السلام جدوں بول دینے جنہ بول دینے اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال بول دینے۔ نبی پاک علیہ السلام نو پتا سی اور وجہ سی کہ حضور علیہ السلام دے دور نبوت اور زمانہ نبوت دے اندر بھی اسود انسی جیسے بدبختہ نے اور مسلمہ قذاب جیسے لائنہ تے بے ایمانہ نے انہوں نے دعوی نبوت کر دیتا۔ اور اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا سی، آپ فرماتے نے قیامت تک کم از کم 30 بندے ایسے ہوں گے۔ کنے 30 بندے ایسے ہوں گے جیڑے نبوت دا دعویٰ کرنگے، 30 دے 30 آکھن گے، ہر بندہ آکھے گا میں نبی ہاں میں نبی ہاں میں نبی ہاں۔ تے سونے ہو پھر انہاں دے متعلق آرڈر کیے؟ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے 30 دے 30 جھوٹے ہوں گے۔ ہن دسو ہاں جنہوں نبی پاک جھوٹیاں کہہ دین انہوں کو سچا کر سکتا ہے؟ آپ علیہ السلام فرما رہے نے 30 بندے ایسے ہوں گے جڑے دعوی نبوت کرنگے تے 30 دے 30 جھوٹے ہوں گے قذاب۔ یعنی مطلب اے بنے گا، معنی اے بنے گا کہ نبی پاک علیہ السلام دے بعد وہ دعوی نبوت کرنے والا اسود انسی ہوئے، دعوی نبوت کرنے والا وہ مسلمہ قذاب ہوئے، دعوی نبوت کرنے والی وہ عورت لائن زمانہ ہوئے، یا ایس ماضی قریب دے اندر دعوی نبوت کرنے والا مرزا بدبخت قادیانی ہوئے۔ آمینہ دے لال دی زبان نبوت دے الفاظ نے او قذاب تے ہو سکتا ہے، دجال تے ہو سکتا ہے، لانتی تے ہو سکتا ہے، بولو نبی ہو سکتا؟ نبی نہیں ہو سکتا، کیونکہ قرآن دا فیصلہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ او ختم نبوت دا سالار آیا، او ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوئے نو ہے مار
آیا نماؤن نبی جگتے آ کوئی نہیں سکدا نماؤن نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کو ہا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا اللہ نے مصطفیٰ علیہ السلام دے سر دے ختم نبوت دا تاج رکھ دیتا ہے اور کون مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی ہے عرش والے رب نے جنہاں نو واقعتانی خاتم النبیین کیا اور حضور علیہ السلام دے بعد اللہ نے نبوت اور رسالت دا دروازہ بند کر دیتا ہے ہن ذرا نبی پاک علیہ السلام دی زبان نبوت تو نکلے الفاظ بھی نوٹ فرما لو وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فضلت على الانبیاء بست اوتیت جوامع الکلم ونصرت بالرعب واحلت لی الغنائم واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا اور آگے کیے وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرمان دینے سارے نبیوں چوں اللہ نے مینوں خصوصی طور تے 6 فضیلتاں دیتیاں نے کنیاں سارے نبیاں چو 6 ایسیاں فضیلتاں تے خصوصیتاں اللہ نے مینوں عطا فرمائیاں نے آمینہ دے لال علیہ السلام سونیوں کیڑیاں آپ فرمان دے نے اوتی تو جوامع الکلم لفظ تھوڑے بولنا وہاں تے معنی مفہوم بہتا ہندہ ہے یا انج کہہ لو کہ عام دنیا دے بڑے بڑے خطبہ 2-2 4-4 5-5 7-7 گھنٹے واز کرنے والے گفتگو کرنے والے اونا دے 5 گھنٹے دی تقریر ایک پاسے میرے محبوب دی زبان پاک تو نکلے چاند جملے ایک پاسے گال تھوڑی مطلب تے مانا ہوتا زیادہ اوتی تو جوامع الکلم وَنُصِرْتُ بِالرُّعْبِ تے میں آقا فرما رہے ہیں میں 1 مہینہ دور ہوں نا دشمن تو کنا 1 مہینہ میں دشمن تو دور ہوں تے اللہ دشمن تے دل وچ میرا روب پیدا فرما دیندے نے سبحان اللہ اور اگلی گل آپ فرما دینے اوہلت لی الغنائم سبحان اللہ اوہلت لی الغنائم پہلیاں جنیاں امتاں گزریاں نے مال غنیمت جڑا کافرانہ لڑائی دے بعد جنگ دے بعد مال غنیمت آؤندہ لونڈیاں آؤندیاں نے غلام آؤندے نے پیسہ آؤندہ سونا چاندی آؤندہ اونا پہلیاں امتاں دا طریقہ ایسی جنہ مال آیا دولت آئی ہے سونا چاندی آیا زیورات آئے نے اونا سارے آنو ایک میدان دے اندر رکھ دیتا جاندہ آسمان تو آگ آؤندی تے مال غنیمت نو جلا کے چلی جاندے یعنی آپ کھان دا استعمال کرن دا او دے تو فائدہ اٹھان دی اجازت نہیں سے آقا فرماندے نے اللہ ذوالجلال نے میرے واسطے میری امت واسطے مال غنیمت نو حلال کر دیتا ہے او ہلت لی الغنائم
تے اگلی گل وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا، پہلیاں امتاں جڑیاں نے انہاں دا جڑا عبادت دا ٹائم، عبادت دا وقت ہویا، انہاں دا معبد خانہ جنی بھی دور ہوئے انہاں اپنے معبد خانے دے اندر جا کے عبادت کرنی ہے۔ اور میں قربان جاواں، آقا فرماندے نے جدوں میری واری آئی اللہ نے ساری زمین نو ساڈے واسطے مسجد بنا دیتا ہے۔ اے میں چند ایک جگہ دا نام لے کے نبی علیہ السلام نے فرمایا روڑی تے نماز نہ پڑھو، واش روم دے اندر نماز نہ پڑھو، چند ایک جگہ دی نشاندہی فرما کے نا آپ فرماندے نے جُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَهُورًا، اللہ نے ساری روئے زمین ساڈے واسطے پاکیزہ تے مسجد بنا دیتی ہے۔ وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، میں قیامت تک دے آن والے انساناں واسطے رسول بنا کے بھیجا گیا۔ وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، تے اللہ نے میرے تے نبوت دا دروازہ بھی بند کر دیتا ہے، میں خاتم النبیین بن کے آیا۔ پتہ لگا عقیدہ ختم نبوت ایویں ہی ضروری ہے جویں جسم واسطے جان ضروری ہے، جویں جسم واسطے روح ضروری ہے۔ اور کاموں کی والیو جویں جسم ہوئے تے روح نہ ہوئے اور جسم مردہ تصور کیتا جاندہ، اسی طرح ایمان ہوئے دعویٰ ہوئے کہ میں اللہ نو ایک مننا وا، وحدہ لا شریک مننا وا، لیکن اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام آپ نو خاتم النبیین نہ مننے، خاتم الرسول نہ مننے، اس بندے دے ایمان دی بولو رب نو لوڑ کوئی ضرورت نہیں۔ نمبر 3 ذرا نوٹ فرمایا جے، نبی علیہ السلام نو پوچھیا گیا، سوال کیتا گیا، سونے ہو تسی اللہ دے علم چ کدوں تو نبی ہو؟ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے میں اللہ دے علم وچ اودوں دا خاتم النبیین کیا، خاتم النبیین اودوں دا کدوں دا جدوں دے اللہ ذوالجلال نے اجے آدم علیہ السلام دی مٹی تیار فرمائی سے، آدم علیہ السلام دی مٹی گوئی سے، اودوں تو لے کے میں اللہ دے علم اندر خاتم النبیین سبحان۔ اور ایک صاحب دل نے بڑا نقشہ کھچیا اور اینا لفظاں دا اس حدیث پاک دا ترجمہ کیتا ہندہ کاف کن دیاں منزلاں پہلی ایسن، کاف کن دیاں منزلاں پہلی ایسن، تے جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، رب نے لکھ دیتا ختم رسالتاں دا، تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی، آیا سارے جہان دا چن بن کے، آیا سارے جہان دا چن بن کے، تے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی، سمسام زمین نو پاگ لگ گیا، سمسام زمین نو پاگ لگ گیا، تے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی، صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ آمینہ دے لال علیہ السلام آپ دا ایک اور فرمانے گرامی، آمینہ دے لال علیہ السلام فرمان دینے
میرے کئی نام نے، میرے کئی نام، ان لی اسماء، بہت سارے میرے نام. اور تو انو پتا ہے حضور علیہ السلام دے صفاتی نامہ چوں آپ علیہ السلام دے بہت سارے نام نے، شاہد بھی نے، مبشر بھی نے، بشیر بھی نے، نذیر بھی نے. حضور علیہ السلام نو یاسین آکھیا، طٰہٰ آکھیا، یہ سارے نبی پاک علیہ السلام دے صفاتی نام نے. تے نبی پاک علیہ السلام فرماندے نے ان لی اسماء، بہت سارے میرے نام نے. سونے ہو کیڑے؟ آپ فرماندے نے انا محمد، میرا نام محمد بھی ہے. انا احمد، میرا نام احمد بھی ہے. وَأَنَا الْمَاحِي الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ، میرا نام ماہی بھی ہے جدی وجہ تو اللہ کفر نو مٹا دیں گے. وَأَنَا الْحَاشِرُ، میرا نام حاشر بھی ہے. کی معنی؟ میرا نام حاشر بھی ہے. وَيُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمَيَّ، اللہ قیامت دے دن لوکانو میرے قدمہ تے اکٹھیاں فرمان گے. وَأَنَا لَا عَاقِبُ، وَأَنَا لَا عَاقِبُ، آقا فرمان دے نے میرا نام عاقب بھی ہے. اور عاقب دا معنی کی ہے؟ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ، لیسا بعدہ نبی. عاقب دا معنی بعد وچ آن والا. اور ایک تشریح تفسیر کوئی مولوی صاحب نہیں کر رہا، کوئی بریلوی تے دیوبندی تے اہل حدیث دا کوئی مفسر قرآن اے تفسیر نہیں کر رہا، کوئی مفسر حدیث اے تفسیر نہیں کر رہا. اور مصطفیٰ نے اپنا نام بھی دسیا تے او دی تفسیر بھی آپ ہی کر دیتی ہے. وَأَنَا لَا عَاقِبُ، میں عاقب بھی ہاں. عاقب دا معنی بعد وچ آن والا. تے اے دا معنی خود نبی پاک نے اگے بیان فرمایا. آپ فرماندے نے لیس بعدہ نبی، جدے بعد نبی کوئی نہیں آنا. ہن ایمان نہ دسو ہاں 1400 سال پہلا نبی پاک دا فرمان سچ ہے کہ نہیں؟ اور 1350 سال بعد انڈیا دا ایک بدبخت لئی نے زمانہ اپنے آپنوں نبی کہلائے معاذ اللہ جھوٹا ہے کہ نہیں؟ آپ فرماندے نے وَأَنَا لَا عَاقِبُ، میں عاقب بھی ہاں. عاقب دا معنی پیچھے آن والا. اللہ دے پاک پیغمبر فرماندے نے لیس بعدہ نبی، نبی بات کوئی نہیں. بلکہ ایک اور روایت، نبی پاک علیہ السلام تبوک وال تشریف لے جان لگے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ السلام نے مدینے دا گورنر کہہ رہو، امام کہہ لو، اپنا نائب کہہ لو. حضرت علی المرتضیٰ نو بنا کے نبی علیہ السلام تبوک وال تشریف لے جا رہے ہیں. حضرت علی عرض کر دینے سونے ہو بالاں تے کمزوراں تے بچیاں تے مینوں تسی چھڈ کے چلے ہو. تے نبی پاک دا جواب بڑا پیارا ہے. آپ فرماندے نے علی تیری تے میری نسبت، تیری میرے نال نسبت انج جی میں جناب موسیٰ علیہ السلام نال ہارون دی نسبت سے. لیکن فرق کیے موسیٰ علیہ السلام دا بھائی ہارون نبی سی. علی پیارے تیرا میرا فرق وے، تو میرے بعد مدینے دا قائم مقام ہے، مدینے دا امیر ہے. تیری نسبت انجی میرے والے جی میں موسیٰ علیہ السلام والہارون دی سے. اور اے پیارے علی
فرق صرف ان میرے بعد نبی کوئی نہیں ہونا، فرق صرف ان میرے بعد نبی کوئی نہیں. اور جے نبوت دا دروازہ کھلا ہی ہوندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام، اچھا حضور نے نا وہ جنہوں ساڑی پنجابی زبان چاہتے نا جتھے کو تھوڑی باتی تلکن دا خطرہ ہوئے، حضور علیہ السلام نے پہلا ہی مسئلہ حل کر دیتا ہے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نو اے بھی تے فرمایا نا تیری میری نسبت انجی ہے جو میں موسیٰ علیہ السلام تے ہارون دیئے. اگر ایتھے گل مک جاندی نا تے بعد دے اندر کیا جا سکتا سی؟ لو جناب ہارون علیہ السلام بھی تے نبی نے، لہذا جناب علی المرتضی بھی نبی ہو سکتے نے، یا حضرت علی دے بعد اور بھی نبی ہو سکتے. اور میرے مصطفیٰ نے دروازہ ہی بند کر دیتا ہے، پیارے علی میرے بعد نبی بولو ہونا، نبی میرے بعد کوئی نہیں. کیوں؟ اللہ دے قرآن نے فیصلہ کر دیتا وَخَاتَمَ النَّبِيِّينَ، میں آمنہ دے لال نو خاتم النبیین بنا دیتا. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمتاں دی بارش نازل فرما. امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دا قول ہے کہ اگر کوئی بندہ نبوت دا دعویٰ کرے تے کوئی مومن مسلمان اس بندے کولوں اے پوچھے بھی تیری نبوت دی دلیل کی ہے، بڑی قابل غور بات ہے. ایک بندہ نبوت دا دعویٰ کرے تے ایک مسلمان او دے کولوں اے پوچھے بھی تیری نبوت دی دلیل کی ہے، نبی پاک تو بعد نبوت دی دلیل کی ہے. جناب ابو حنیفہ فرماندے نے او بندہ دائرہ اسلام چو خارج ہو جاندہ ہے. تینو حضور دی نبوت تے اینا بھی یقین نہیں کہ او دے کولو دلیل پوچھن دے. آج اسی آنے ہیں اور مرزا کان ہے جی دجال کذاب ہے، پہنگا جی ایک اکھ تو، اور میں کہا کرنا پہنگا نہ بھی ہوئے، بڑا صحت مند ہوئے، تندرست ہوئے، توانا ہوئے، اچھا لمحہ جوان ہوئے، حسن و جمال دا پیکر ہوئے تو پھر نبی ہو سکتا؟ کیوں جی نبی ہو سکتا؟ جیسا بھی ہوئے نبوت دا دروازہ نبی پاک تے اللہ نے بند کر دیتا ہے. اے کہہ کے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. آسان نبوت مصطفیٰ تے ختم کر دیتی ہے. نبی علیہ السلام بڑی معروف روایت ہے، آپ فرماتے ہیں میری مثال اس محل دیئے، بڑا عالی شان بڑا خوبصورت ایک محل بنے اور پورا محل دی پوری بلڈنگ بالکل کمپلیٹ ہے، ایک جگہ تو ایک اٹ دی جگہ خالی ہے. کنی جگہ؟ ایک اٹ دی جگہ خالی ہے تے لوگ ہوندے نے ویندے نے سپیشل آ کے بلے بلے جی ایڈی سونی بلڈنگ، ایڈا سونا محل، ایڈا شاندار محل. جے کتے اے اٹ بھی لگ جاندی نا تو پھر تے ایدہ حسن ہور دوبالا ہو جانا سی. جیڑا ویکھن واسطے ہوندہ ہے سجوں ویندہ ہے، کھبیوں ویندہ ہے، سامنےوں ویندہ ہے، چار چفیریوں ویندہ ہے، اشش کر بلے بلے جناب حد ہو گئی. ایڈی سونی بلڈنگ، ایڈی سونی عمارت تے اے یار ویچ ایک جگہ ایک اٹ دی جگہ رہ گئی ہے، کتے اے بھی نال لگ جائے تے پھر ایدی خوبصورتی تے حسن ویچ اور اضافہ ہو جائے. آقا فرماندے نے او اٹ
ایک نبوت دی خالی ہے جنوں میں آ کے پر کر دیتا ہن اس بلڈنگ تے اس محل وچ کوئی ہور اٹ لگن دی تھاں بولو ہور اٹ لگن دی جگہ ہے ہی نہیں نبوت دا محل تیار ہو چکا ہن اے دے اندر مزید کسے چیز دی گنجائش تے اجازت نہیں اور پھر ویکھو نا اے سلسلہ کدوں تو شروع تو لے کے نبی علیہ السلام نو نا پیغام کا لیا مسیلمہ کذاب نے خط لکھیا کہنے لگا یہ خط مسیلمہ بلو ہے مسیلمہ رسول دی طرفوں معاذ اللہ محمد الرسول اللہ دی طرف صلی اللہ علیہ وسلم تے جناب گل لے وے تو آڈے تے سلامتی ہوئے تے اگلی گل لے کہ زمین ادھی ادھی تسی بھی نبی ہو رسول ہو میں بھی رسول ہوں زمین ادھی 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 حکومت تو اڈی ہوئے گی ادھی میری ہوئے گی ایک خط مسیلمہ کذاب نے نبی علیہ السلام نو لکھیا حضور علیہ السلام نے ہن اس خط دا جواب لکھیا آمینہ دلال علیہ السلام فرمان دینے والسلام علی من اتبع الہدی سلامتی تیرے تے نہیں سلامتی او دے تے جیڑا اللہ دی بھیجی ہوئی ہدایت نو قبول کر لیندہ سلامتی او دے تے اگلی گل زمین ساری اللہ دیے زمین دا مالک اللہ ذو الجلال والاکرام زمین دے مالک نے اے نبی پاک علیہ السلام نے خط دا جواب بھیجیا اے بدبخت بڑا غصے دے اندر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام تک خبراں پہنچ رہی نے اے لوکاں نو گمراہ کرن دی دن رات کوشش کر دے پیا جھوٹا نبوت دا دعوے دار بن کے لوکاں نو اپنے وال مائل کر دائے پیا حضور علیہ السلام نے ایک خط اے دی طرف اس نیت نہ لکھوایا انو اسلام دی حقانیت دی دعوت دیتی جائے اسلام دا پیغام دیتا جائے اپنیاں کرتوتاں تے حرکتاں تو باز آ جائے اور ایک خط دے کے نا نبی پاک علیہ السلام نے حضرت حبیب بن زید رضی اللہ تعالی عنہ مسیلمہ کذاب دی طرف روانہ فرمایا اے میرا خط لے جا تے مسیلمہ نو میرا خط دے جانا اے دا مطلب اے تحریک ختم نبوت جیڑی ہے نا اے نبی پاک دے زمانہ پاک تو چل دی آ رہی ہے تحریک ختم نبوت بڑے بڑے شہداء 1953 دی جڑی تحریک ختم نبوت ہے میں آج ایک تحریر دیکھ رہا سا لاہور دہلی گیٹ تے جلوس نکل رہا نے نبی علیہ السلام دی ختم نبوت دے حق اندر جلوس نکلیا اور ایک 80 سالاں دا بزرگ اپنے کندیاں تے 5-6 سال دا معصوم پوتے نو اٹھایا انج اگے بڑھیا تے سامنے کھڑے ہو کے آندہ ختم نبوت زندہ باد ختم نبوت ہن کرو بچیاں دی تربیت دینی کریا کرو اسلامی ساڑھے بچیاں نو میں غالباً 2-4 جمعے پہلا دسیا سی کہ ساڑھی حالت کیفیت ہے اسلام دا پتہ ہونا اسلام دی تاریخ دا پتہ ہونا نبوت ختم نبوت دا پتہ ہو یہ تے بڑی دور دیاں گلاں نے ساڑھی نسل نو ایک اینکر جی میں آج کل بازاراں پھر دینے نوجوانہ کو لو پوچھ رہے ہیں قرآن دے سپارے کنے نے قرآن دے سپارے کنے نے ہائے بدقسمتی تے بدبختی وائے ناکامی
کہ کارواں جاتا رہا، کارواں کے دل سے احساس ضیا جاتا رہا، اور یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرم آئے یہود۔ ساڑی بدبختی تے بدقسمتی دا عالم ہے کہ ساڑے بچے جنہوں اسلام دا پتہ نہیں، مسلمانہ دے بچے قرآن دا پتہ نہیں، مسلمانہ دے بچے نماز دا پتہ نہیں، مسلمانہ دے بچے نبی پاک دی نبوت و ختم نبوت دا پتہ نہیں، اور اے بچے کل نو دہریے بن جان، اے بچے کل نو منکرین ختم نبوت بن جان۔ جتنا بڑا او مجرم ہوئے گا اس تو بڑا او دا باپ مجرم ہوئے گا، اس تو بڑا او دی ماں مجرم ہوئے گی، کہ جنہ بدبختہ نے اپنی اولاد تے اپنے بچیاں نو اج تک اے نہیں دسیا کہ خاتم النبیین ذات مرزے دی ذات نہیں، خاتم النبیین ذات محمد مصطفیٰ دی ذات صلی اللہ علیہ وسلم، اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اپنے بچیاں پڑھاؤ، دسو، یاد کرواؤ، سبکن رب دا واسطہ دے یاد کرواؤ۔ تواڈے اسلاف دیاں قربانیاں، تواڈے وڈیاں دیاں قربانیاں۔ 80 سال دا بوڑھا پوتے نو کندھے تے اٹھایا، اور بچے دی تربیت کی کیتی ہے کہ نعرہ کی ہے ختم نبوت زندہ باد۔ پوتے نو کندھے آتے اٹھایا، اگے بڑھیا، انگریز دے فوجی کھڑے نے، بابا آندہ ختم نبوت، تے نکا جا معصوم پوتا آندہ زندہ باد۔ ظالم دیاں گولیاں آئیاں تے دادے پوتے دا سینہ چیر دیاں لنگ گئیاں، تے اللہ نے جامع شہادت عطا فرما دی۔ او لوگ ساڑھے اسلاف تے ساڑھے وڈیرے اور ساڑھے بزرگ نے 1953 دی تحریک ختم نبوت چل دی، پھر 1974 تے آ پہنچی۔ تمام مکاتب فکر، بریلوی علماء، دیوبندی علماء، اہل حدیث علماء، اللہ سارے اندیاں قربانیاں نو قبول فرمائے۔ بڑی بحث و تکرار دے بعد اللہ نے او دن دیکھنا نصیب کیتا کہ جدن پاکستان دی قومی اسمبلی چوں اے بل پاس ہو گیا کہ جیڑا آمینہ دے لال نو آخری نبی نہیں ماندا مسلمان، بولو مسلمان، جیڑا مصطفیٰ دی ختم نبوت دا قائل نہیں مسلمان نہیں۔ الحمدللہ علماء دیاں محنتہ کوشاں نے قربانیاں رنگ لے آندہ، اور انہاں نو غیر مسلم قرار دے دیتا گیا۔ ہن اے دیتے پیرا، اور پھر میں سمجھنا دور دی بات نہیں، ماضی قریب بلکہ بہت قریب، چند ہفتے پہلے سپریم کورٹ دے چیف جسٹس نے کمال جرت دا مظاہرہ کیتا کہ واقعتاً ہی علماء کرام دے تحفظات دے بعد انہاں نے کیا کہ بندیاں کو لو غلطیاں ہو جاندیاں نے، اسی او قانون واپس لینے ہیں، اور جو اصل قانون ہے 1974 والا، اور آج اللہ دے فضل نال 6 ستمبر ہے، 7 ستمبر نو 50 سال پورے ہو جانے، گولڈن جوبلی جنہوں آندے نے 50 سال مکمل ہو رہے ہیں۔ علماء کرام دیاں قربانیاں محنتاں رنگ لے آندہ، تے رب العالمین نے ختم نبوت دے پیروکاراں نو عزت و عظمت نال مالا مال فرمایا۔ یعنی اے تحریک اودو تو چل دی آ رہی ہے۔ حضرت حبیب رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دا خط لے کے مسلمہ کذاب ول گئے۔ اس ظالم نے تمام اخلاقیات نو رون دیا ہویا، حالا کسے ملک دا سفیر قابل عزت ہوندا، قابل تکریم ہوندا، وہ جیسا بھی ہوئے، حضرت حبیب نو گرفتار کر لیا گیا رضی اللہ تعالی، گرفتار کیتا، تشدد دا نشانہ بنایا،
بڑا ماریا، بڑا ستایا، بالآخر مسیلمہ کذاب دے سامنے پیش کیتا۔ انہوں اے سی اینا مار کھا کے تے اینا پریشان ہو کے میرے سامنے جدو لے آن گے تے جو میں آکھاں گا پھر میری بولی بولے گا تے لوگ کی ویکھن گے تے سمجھن گے بلے بلے جی نبی دا معجزہ ہے۔ استغفر اللہ۔ حضرت حبیب نو رضی اللہ تعالی سامنے لے آندھا گیا۔ مسیلمہ کذاب کہنے لگا اے ماننا کہ محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم، گواہی دینا؟ کہنے لگا الحمدللہ میں گواہی دینا وہ اللہ دے آخری رسول نے، نبی نے۔ تے کہنے لگا اے بھی گواہی دینا کہ میں اللہ دا رسول ہاں؟ نعوذ باللہ۔ تے حضرت حبیب بڑے مزاحیہ انداز فرمان لگے مینوں اچا سندا ہے، مینوں اچا سندا ہے۔ کہنے لگا محمد نو اللہ دا رسول ماننا ہے؟ جی ماننا الحمدللہ۔ تے مینوں بھی رسول ماننا ہے؟ کہنے لگا مینوں سنیا نہیں جاندا۔ اور پھر تیسری بار کہنے لگا انہوں نے اللہ دا رسول ماننا ہے؟ جی ماننا۔ تے مینوں بھی ماننا ہے؟ کہنے لگا مینوں نہیں سنیا جاندا۔ غصہ چڑھیا، کہنے لگا انہوں رسول آکھاں تے سن لینا ہے، میری واری ہوندی ہے تے بولا ہو جانا ہے، مطلب دی سننا ہے۔ جلادہ نو بلایا، کہنے لگا انج کرو اے دے جسم دا ایک ایک انگ انگ کٹ دے جاؤ، اے دے جسم دا ایک ایک جوڑ کٹ دے جاؤ، تے اے دے کولوں پوچھ دے جاؤ مینوں نبی ماندا ہے کہ نہیں۔ میں قربان جاواں سونےو تواڈے انہاں غلاماں تو ختم نبوت تو اپنی جان قربان کر رہا۔ ایک تے اے وے نا تلوار وجے جان نکل جائے، روح کر قبض ہو جائے، گل ہو گئی۔ انج نہیں، جسم دا ایک ایک عضو کٹ رہے نے، انگلیاں کٹ دیتیاں نے، بازو کٹ دیتا ہے، کندھے تک کٹ دیتا ہے، پھر دوسرا بازو کٹ دینے پہ، جسم دا ایک ایک عضو کٹ دینے پہ، تے نالاں دینے مسلمہ نو نبی ماننا کہ نہیں، رسول ماننا کہ نہیں۔ تے جناب حبیب ایک کوئی گالاں دینے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ نبی پاک علیہ السلام دی ذات گرامی، آپ نبی بھی نے، حضور خاتم النبیین بھی نے، یعنی ختم نبوت دی تحریک ادو تو لے کے چل دی آ رہی ہے، آج تک چل رہی ہے۔ اور جس طرح ساڑھے اسلاف، ساڑھے بزرگاں، ساڑھے بڑیاں اس تحریک دے اندر حصہ پایا، کتے داود غزنوی رحمت اللہ علیہ، کتے حضرت بٹالوی رحمت اللہ علیہ، کتے سید محدث نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ، کتے حضرت روپڑی اور حضرت کمیر پوری رحمت اللہ علیہ، کتے حضرت علامہ شہید اور یزدانی شہید رحمت اللہ علیہ اس تحریک نو چلان دے رہا اور اس تحریک دا حصہ بن دے رہا۔ آج ساڑھا تو آڑھا فرض ہے اس تحریک نو اپنے بچے اندر منتقل کریے اور اپنے بچے اندی سوچ بنائیے، عقیدہ بنائیے۔ اللہ ایک ہے اور محمد علیہ السلام اللہ دے رسول نے، نبی نے، بلکہ خاتم النبیین نے، رب دے آخری نبی نے۔ اللہ سانو سارے انو قرآن اور نبی پاک علیہ السلام دی سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔